سائیں فرام چکوال۔ جناب، سلو ٹھیک پیا آہدا، حکم میرے رب دا ہویا، 30 تاریخ بروز اتوار جمعے والا دیہاڑا ہے، انشاءاللہ۔ صحیح ہے، بروز اتوار جمعے والا دیہاڑا کیا آ گیا؟ سائیں اوئے۔ ہاں، ہاں۔ اے فرتی کھلی، اس تے کوئی جگت مار یار اج۔ فرتی اوئے۔ ہاں۔ سنا، آئی بڑا یار ڈھکی ماں۔ ہاں۔ ہاں، اے پینڑی پا تا نا۔ ہاں۔ اے جے تیرا بچہ اس دو سانگی جی پھس گیوں نا، ہاں۔ تین کڈھدا وی کسے نے۔ ہاں۔ یار، اے بابا، سوال بڑا مشکل سی۔ او، اورا سائیں کول پچھدے ہاں۔ سائیں جی۔ ہاں۔ آ فون رکھو تلے، اک ہی سوال ہے تے جواب دیو۔ ہاں۔ اے ویلڈنگ وچ تے شادی چ کے فرق ہے؟ ویلڈنگ وچ، ہاں۔ تے شادی چ؟ ہاں۔ اے فرق اے ہے بھئی جیڑی ویلڈنگ ہے نا، ہاں۔ اس وچ او چنگاریاں جے پہلے نکلدیاں، ہاں۔ تے بعد وچ جوڑ لگدا۔ ہاں۔ تے شادی ایہی چیز ہے میرا ویر او۔ ہاں۔ بھائی، ایہدا جیڑا رہی جوڑ او، اے جوڑ پہلے لگدا۔ ہاں۔ تے بعد وچ چنگاریاں نہیں۔ ہاں۔ چنگار تے۔ فرتی؟ ہاں۔ اے چٹی ککڑی دا رتک ہے نا؟ بھئی جنہاں دا انہاں دا انڈا ہویا 30 روپے دا، انہاں دا وی تورا بدل گئے۔ سائیں، اوئے۔ کے سوچینا پیا؟ یار، اس گھر شادی ہے۔ ہاں۔ اتنیاں گڈیاں کھلیاں، تک کیڑیاں کیڑیاں ٹائر۔ اے مینوں سمجھ نہیں آندی بھئی اس تے کیڑا جنا آیا، تے آندی کیڑی ہے؟ چلائی کیڑی اس یار؟ بڑی ہمت جنے دی ہے۔ سائیں، سناؤ کہ، ہاں جی، ہاں جی۔ سائیں، ہاں، اوئے، ہاں۔ او سائیں۔ ہاں۔ یار، اے موبائل چینج کرنا یار۔ بڑی گل ہے یار۔ او سال 6 مہینے توں اپنے کپڑے کدی نہیں چینج کیتے، توں اے کے چینج کرنا یار؟ سائیں جی۔ ہاں۔ او اے کنج بیٹھے نے اج او؟ اے صحیح ہے، جا کے تکے نا، جو اے مرغی خانے والے نہیں، مردہ ککڑی وگا ویندے، اینج ہلاں بیٹھی ہونیاں جوڑا۔ ہلا سائیں ہوراں دا رنگ تک نا، واہ واہ چٹا ہی تے پرے آمرا بیٹھے وے نے، اے ہک چٹا تے کالا، انج لگدا بھائی پیپسی والی گلاساں کول دودھ والی بوتل پئی ہے۔